میں دعوت محبت دے رہا ہوں مسلک کے حق دی عظیم ہستی نازش اہل سنت حضرت علامہ مولانا قاری اظہر عباس سیالوی صاحب آپ اپنے خوبصورت انداز دے اندر خطاب ذیشان دے نال ساڈے قلوب و اذہان نو منور و معطر کرن دی سعادت حاصل فرمان گے. دیکھتے الحمدللہ الحمدللہ لم یزل رب رحیما کریما عالما قدیرا وطرا حیا قیوما سمیعا بصیرا وعلى آلہ واصحابہ الذین سعدوا فی مناہج الصدق بالتصدیق. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. قال النبی صلی اللہ علیہ وسلم لو ان رجلا بین الرکن والمقام فصلى وصام وهو مبغض لأہل بیت محمد صلی اللہ علیہ وسلم داخل النار. قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حسین ثبت من الاسبات. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے دو ذوق شوق نال پیار محبت نال گج وج کے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات تے درود و سلام دا نذرانہ پیش کرو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم. یا اللہ سارے مل کے اگر میری آواز پہنچ رہی ہے تو مل کے درود شریف پڑھو. حضرت امام شافعی پتہ کی فرماندے جس تک میری آواز پہنچ دی پئی اس نال میری گل ہے. حضرت امام شافعی فرماندے یکفیکم من عظیم الفخر انکم من لم یصلی علیکم لا صلاۃ لہ. حضرت امام شافعی آدن بھئی اہل بیت دی عظمت شان تے مقام واسطے تے اہل بیت دی بزرگی واسطے صرف اتنا ہی کافی ہے جیڑا اہل بیت تے درود نہ پڑھے او دی نماز ہی کائی نہیں. اور سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا سیدی یا امام القبلتین. میرے نہایتی واجب الاحترام نعت خانہ نشین لسان نقیب محفل برادر محترم شہنشاہ نقابت فخر نقابت برادر محترم بھائی کاشف نواز قادری صاحب کوئل مدینہ نعت نو نعت دے رنگ چ پڑھن والے دوست بھائی صاحبزادہ محمد اختر علی حیدری صاحب زیدہ شرفہو اور مبارکباد دے مستحقین زینت القرآن فخر القرآن استاذ الحفاظ جناب قاری محمد رب نواز صاحب سیالوی زینت القرآن فخر القرآن قاری عمر دراز صاحب سیالوی بالخصوص میرے بزرگ واجب الاحترام شیخ عبد المجید صاحب و شیخ برادران دوستو بزرگو عزیزو لمبا چوڑا خطاب نہیں چند منٹ دی حاضری ہے میرے تو بعد خصوصی خطاب بھی ہونا ہے. بلا تمہید میں اپنی گفتگو نو شروع کرن لگا تسی توجہ نال سماعت فرماونی ہے. اگر عظمت حسین تے گل کراں تے قرآن فرماندا ہے قل لا اسألکم علیہ اجرا.
تھوڑا جہا بولی تے ٹائم تھوڑا ہے تے چند ایک جملے میں تیرے تک پہنچاونے تے آخر دی اتے ایک سوال دا جواب دے کے تے بس پھر میری حاضری مکمل ہومڑی ہے. یہ گل کریے حسین دی محبت دی، حسین دی عظمت دی، تے رب دا قرآن بول دے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. قرآن دے حسین دی صرف محبت نہیں مودت بھی ہے. توجہ ہے، حسین دی صرف محبت ہی نہیں مودت ہے. اگر دربار حضور علیہ السلام دی چوکھٹ تے اسی حاضری دے کے عرض کریے یا رسول اللہ حسین دی عظمت تے شان کی ہے، ویسے مفسر محدث تے صحابہ دی تے بڑی شان ہے نا جی جنہ حسین دی عظمت تے شانہ بیان کیتیاں. اگر حضور علیہ السلام دی بارگاہ دے وچ عرض کریے تے حضور فرماندے حسینو سب تم من الاسباد، حسین میرے بیٹیاں دے وچوں بڑا اعلیٰ بیٹا ہے. حسین بیٹیاں دے وچوں بڑا اعلیٰ بیٹا ہے. حسین دی محبت دا ثبوت حضور دے درباری چوں ویکھن ہووے تے حضور فرماندے حسین منی و آنا من الحسین. اگر اہل بیت دی محبت نو ویکھن ہووے تیرے تے میرے لجپال آقا فرماندے کہ خوش بخت ہے او بندہ. سمجھ آ رہی ہر بندے نو؟ ایک بار اچھی بات نہ کہہ چھڑو سبحان اللہ. حضور فرماندے خوش بخت ہے او بندہ کہ جس دے دل وچ اہل بیت دی محبت ہے، جس دے دل وچ اہل بیت دی محبت ہووے. حضور فرماندے اس نو مبارک بھی ہووے، اس نو جنت دی بشارت بھی ہووے. جس دے دل وچ اہل بیت دا پیار ہے. توجہ تو واجب القدر سی اتشام اہل بیت دی محبت دی بڑیاں حدیثن. حضور نے امام حسن واسطے بھی فرمایا، حضرت امام حسین واسطے بھی فرمایا کہ جنو حسن نل پیارے اس نو میں محمد نل پیارے، جس نو حسین نل پیارے اس نو میں محمد نل پیارے. اگر محبت دی حدیث پڑھی جاواں تے اتھے بابا دے باب کھل دے جانے. توجہ کری خدا دی عزت دی قسم نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر زندہ رہنا چاہنے تو پھر بھی اہل بیت دی محبت، اگر حالت ایمان دے ہوتے اپنی موت چاہنے پھر بھی جناب اہل بیت دی محبت، دنیا تے آخرت دی کامیابیاں چاہنے پھر بھی اہل بیت دی محبت. تسی اکثر شاہ سیالوی صاحب اپنے کول بیان کر دے جا رہے ہیں. تفسیر کشاف دے حوالے دے نال امام فخر الدین رازی علیہ رحمت نے تفسیر کبیر دے اندر نقل کیتا ہے. تفسیر کبیر دے حوالے دے نال مفتی نعیم الدین عباد نعیم الدین نے جناب مفتی احمد یار خان نعیمی صاحب نے تفسیر نعیمی دے اندر بسم اللہ دی فضیلت دے وچ حدیث نقل کیتی ہے. تو واجب القدر توجہ کرنا کریم آقا علیہ السلام نے فرمایا الا و من ماتا الا حب آل محمد ماتا شہیدن. جس دے دل وچ اہل بیت دی محبت ہوئے اس سے محبت فوت ہو جاوے. حضور نے فرمایا عام موت نہیں مویا بلکہ رب نے شہادت موت عطا فرما دی. جس دے دل وچ اہل بیت دا پیار ہوئے حضور نے فرمایا الا و من ماتا الا حب آل محمد ماتا شہیدن الا و من ماتا الا حب آل محمد ماتا مغفور له الا و من ماتا الا حب آل محمد ماتا تائبا الا و من ماتا الا حب آل محمد ماتا مغفور له الا و من ماتا الا حب آل محمد مات مستقمل الایمان. توجہ کری حضور فرمایا مرسی تو شہادت موت، مرسی تے توبہ کر کے مرسی، مرسی تے بخشیا بخشوایا یا مرسی، مرسی تے کامل ایمان الفوت سی. توجہ کری حضور فرمایا جدے دل وچ اہل بیت دی ہوئی محبت، اہل بیت دا ہویا پیار فوت سی قبر وچ پہنچی تو اس سے قبر وچ اللہ جنت دے دو دروازے کھول دے سی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، لجپال لجپال، پیر شال خطیب اہل سنت.
درجنا حدیث موجود ہیں حضور پاک دی اہل بیت دی محبت دی اتے توجہ کری قرآن تو بھی ثابت حدیث تو بھی حسین دی محبت ثابت تو واجب القدر سی احتشام توجہ یہ مقام حسین پوچھنے اللہ دی عزت دی قسم اہل بیت دا تے بڑا مقام ہے پر صرف اتنا یاد رکھ ایک ہستی گزری ہے جنہوں جناب دین دے اندر قرآن نال بھی پیارے حدیث نال بھی پیارے تھوڑی جا بولنا یار میرا ٹائم بس 10 منٹ باقی رہ گئے جس نو قرآن نال بھی محبت ہے حدیث نال بھی محبت ہے اس نو جناب کی یادن سات دو دین تفتزانی سبق کچھے رات گھر بیٹھے خدا دی عزت دی قسم بھائی قاسم نواز قادری صاحب اپنے سر دے وال شتیر نال بدھے لٹکائے صرف دین نال محبت پیار نال ادھی رات گزریے دروازے تے دستک آئیے سات دو دین دروازہ کھول سات دو دین آدن سبق کچھے قرآن پہ یاد کرنا تفسیر پہ یاد کرنا حدیث پہ یاد کرنا پھر دستک آئیے سات دو دین دروازہ کھول سات دو دین آتا میں اختصار نہ بڑی جلدی نہ جملہ دیمنا چاہنا سات دو دین آتا ہے میں نو قرآن پہ یاد کرنا حدیث پہ یاد کرنا پھر تیسری مرتبہ آواز آئیے سات دو دین دروازہ نہیں کھولیا اللہ دی عزت دی قسم جدو چوتھی مرتبہ آواز آئیے سات دو دین دروازہ کھول توجہ کرنا سات دو دین پوچھتا ہے کون ہے اکھے جبریلا بار مصطفیٰ بولیں دے توجہ ہے جاگدہ بیٹھا ہے انہی عظمت حسین تے جملہ دے کے آگے چلنا چاہنا اکھے بار مصطفیٰ بولیں دے خدا دی عزت دی قسم سات دو دین تفتزانی جتی پاونی بھول گئے وال کھولنے بھول گئے باہر نکلے درخت تھلے بیکھے تے نور ہی نور درخت دے تھلے بیکھیا تے نور ہی نہیں مال جی توجہ جناب نور سات و دین دوڑ دے درخت دے تھلے پہنچے نا تے حضور موجود ہیں حسنین دے نانا جانن میرے آقا فرمایا سات و دین پہلی مرتبہ بلایا تا آیا نو عرض کی تھی سونیا کوند زین جو ہمو آئے آئے نلیک جو ہمو کوند زین ہمو تا نہیں پہنچے یا توجہ میرے آقا فرمایا سات و دین پریشان کیوں ہیں سیانے بندے بیٹھے ہو سات دو دین پریشان کیوں ہوئی عرض کہتے یا رسول اللہ میں انہوں قرآن نالی پیارے تو اڈے فرمان نالی پیارے میں حدیث نالی پیار کرنا دین نالی محبت کرنا پر کون سہنا سبق یاد نہیں ہوندہ میرے آقا فرمائے مڑ اٹھی نا میرے سینے نہ لگ میں عظمت حسین تے ایک جملہ دیونا چاہنا بھائی اختر علی حیدری صاحب توجہ میرے آقا فرمایا اٹھی میرے سینے نہ لگ سات دو دین نو لایا سینے نہ فرمایا سات دو دین منہ کھول سات دو دین منہ کھول سات دو دین نے منہ کھولیا حضور نے لعاب پایا سات دو دین نو فرمایا سات دو دین کی محسوس ہوئی سات دو دین ارکت دن یا رسول اللہ لعاب بعد جو پہنچے پردے ہاتھ گئن رب 14 طبق روشن فرما چھوڑے پردے ہاتھ گئن رب 14 طبق روشن فرما چھوڑے توجہ کرنا اللہ دی عزت دی قسم ایک گل ذہن وچ رکھو سات و دین نو دین نال پیار سات و دین نو قرآن نال پیار توجہ حدوث حضور دے فرمان نال پیار یار یہ سات و صبح سات و دین مدرسے گیا استاد سبق پڑھایا استاد دے سبق دوتے سات و دین اعتراض کیتا سات و دین سوال کیتا طالب علم آدن استاد جی سبق پڑھاؤ سات و دین تو جناب علی ایک کند ذہنے با مانا سوال چکر دے اصل استاد آدھا نا اللہ دی عزت دی قسم آج زبان تے سات و دین دی بولنا لالا کوئی ہو رہے زبان تے سات و دین دی آج بولنا لالا کوئی ہو رہے توجہ استاد فرمانے لگا سات و دین سچی دا سبق پڑھایا کہیں آئی آئے ہائے سات و دین سبق پڑھایا کہیں آئی آج کیتی استاد جی جس نبی دے دین نال پیارے جس رب دے قرآن نال پیارے جس محبوب دے فرمان نال پیارے راتی حسین دے نانا آئین سب کچھ پڑھا کے چلے گئے ان جاگدہ
جگدا بیٹھا مقام حسین تے جملہ دے بڑا چاہنا جس حسین نو جس سادو دین نو صرف دین نال پیار ہوئے تے مصطفیٰ آ کے سینے نال لامن تے جیڑا سارا دین کربلا چ بچائے سادو دین نو دین نال ہوئے پیار تے مصطفیٰ آ جان تو خدا دی عزت دی قسم پتہ چلیا تے کربلا جے حسین دین بچاوین مصطفیٰ آئی بھی ہون گے نواسر حسین حسین اللہ ہوئے جیڑا سادو دین دین نال پیار کرے تے حضور آ جامن جیڑا سادو دین قرآن نال پیار کرے تے حضور آ جامن تے جیڑا حسین سر حسین جناب نیزے تے چڑھ کے قرآن دی تلاوت کرے الخر توجہ کرنا میں ایک قرآن چہور دلیل دیتی جاواں اصحاب کہف پڑھو قرآن دے 4 ولی ہیں تے 5واں کتا ہے یا 5 ولی ہیں تے 6واں کتا ہے یا 6 ولی ہیں تے 7واں کتا ہے بہل یارو چیوانا کا چھڑ صبح میں تفصیلان واقعی نہیں سمجھ کہتے دے منے مقام حسین دے ہوتے خدا دی عزت دی قسم اٹھا کنزل ایمان اس دے حاشیے دے وچ نعیم الدین مراد آبادی لکھی بیٹھا ہے جیڑا 7 ولیاں دا نام لکھ کے کسے پاگل دے گل وچ پاوے چا رب او دا پاگل پن ختم فرما دیندا ہے کی کردا ہے 7 ولیاں دا نام کسے پاگل دے گل وچ لکھ کے چ پاوے 7 ولیاں دا نام اصحاب کہف رب پاگل پان ختم کر دیندا ہے جیڑا دروازے تے لٹکا دے چا جادو تے ٹونا اثر نہیں کردا جیڑا بے روزگار ہوے اپنی جیب وچ رکھ لوے اللہ دی روزی وچ برکت فرما دے توجہ جیڑا بیمار ہوے او اپنے گل وچ پا لوے رب بیماری تو نجات عطا فرماندا ہے جس نو جیڑی مشکل ہوے 7 ولیاں دا نام لکھ کے گل وچ لٹکاوے تے رب اس دی مشکل دور کرے توجہ کری یار یہ 7 ولی جنہ صرف اپنا دین بچایا 7 ولی جیڑا اپنا ایمان بچا کے تے باہر نکلن جیڑا اپنا صرف ایمان بچانے دی خاطر نکلے ہوئن انہاں دے نام دی اتنی برکات تو جیڑا حسین کربلا وچ 18 نفوس قدسیہ قربان کرن اللہ اہل بیت دے نام وچ کتنی برکت رکھی ہوئے جاگدہ بیٹھا میرے کو اتنا ٹائم نہیں کہ حسین مقام حسین دے اتے کچھ جملے دے ماں لیکن ایک چیز یاد رکھ لو بھائی جان بھائی امام علی حضور نے فرمایا نا حسین میرے بیٹے ہیں چو آلہ بیٹے بس یہ گل سمجھاؤنی توجہ کری حسین میرے بیٹے ہیں چو آلہ بیٹے حسین دی شان صرف پیرو لا کے چلن نال نہیں بن دی حسین دی شان صرف جناب 4 پائیاں پوٹھیاں کرن نال نہیں بیان ہوندی توجہ کری حضور نے فرمایا میرے بیٹے ہیں چو آلہ بیٹا حسین ہے میں ثابت کرنا چاہنا حضرت امام حسین دے بیٹن امام زین العابدین اچھی بنا کیا چڑھ یار سبحان اللہ امام زین العابدین آپ دے بیٹن اس دا معنی کی بندہ جی زینت والے توجہ ہے عابدین دی زینت زین العابدین عابدین دی زینت توجہ کری صرف جملہ دے وڑا چاہنا تفصیلاً وقت نہیں یار جس حسین دے بیٹے دی ایشان ہے بول لوگ عابد بنانے واسطے بڑی تگو دو کر دن بڑا تسبہ چلان دن جناب بڑی نمازہ پڑھ دن تقویت پرہیزگاریاں کر دن کہ سانو کوئی عابد آکھے تے حسین دے پوتر دی شان کیے او عابدان دی زینت جس حسین دے بیٹے دی اتنی شان ہے اس رب نے حسین نو کتنی شان عطا فرمائی ہو جاگدہ بیٹھا ہے ایک امام حسین دے بیٹے جن امام محمد باقر اس دا مطلب جی علم نو چیر کے پھاڑ دے من حالت وجہ چیرن تے
اکھاڑا نہ دا امام محمد باقر دے دور دے وچ انہاں دے مقابلے دا عالم کوئی نہ لیکن یاد رکھ لو امام محمد باقر علم دی تہ تک پہنچنا لے کوئی مسئلہ آ جاوے انہوں چیر پھاڑ کے پرزے کر کے مسئلہ سمجھاوا نہ لے ان کے جاگدہ بیٹھا تو جملہ دیتی جاما جس امام محمد باقر حضور دے بیٹے دے جناب حسین دے بیٹے دا علم دا اتنا کمال ہے اس رب نے حسین نو کتنا کمال عطا فرمایا ہوئے حضرت امام جعفر الصادق جاگدے بیٹھے ہو سچے امام کیے سچے امام حسین دے بیٹے سچ اچھا جس دے شاگرد دی ایڈی شان ہوئے اگر استاد دی شان ویکھنی ہو تو شاگرد ویکھ لے پیر دی شان ویکھنی ہو تو مرید ویکھ لے تو واجب القدر سے تشام توجہ کرنا حضرت جناب امام جعفر الصادق یہ آپ دے شاگرد نے امام اعظم ابو حنیفہ امام اعظم ابو حنیفہ دی شان کی ہے کہ اگر احرام بننے نے نا احرام تو 70 مرتبہ مصطفیٰ دی زیارت ہو جائے اگر سائے پمن خواب آ جاوے 100 مرتبہ رب دا دیدار ہو جاندہ توجہ کری امام جعفر الصادق دی شان دل دی تختی تلک یار جس دے شگرد جیڑا جناب جتیاں امام جعفر صادق دی ستیاں کرے اس دی ایڈی شان پھر امام جعفر الصادق دی اپنی کی شان ہوئے گی آخر جمعہ حضور دے بیٹے دی بڑی شان ہے حضرت امام علی رضا اس سونے بڑے آن حسن بڑائی لوگ دعا کر دیاں یا اللہ ہوا چلا امام علی رضا دے چہرے تو نقاب ہٹے اسی دیدار کریے لوگ دعا کر دیاں یاد رکھ لو مجوسی دا ایک پوتر حضرت امام جناب علی رضا دے پچھے پچھے چل پہ آپ ایک محفل جا رہے ہیں جناب مجوسی دا بیٹا ہے چلے دے انہاں کہ ویکھیے تو صحیح امام علی رضا سونے کتنے آیا امام علی رضا سونے کتنے ویکھیے تو صحیح بہرحال مقام حسین تے میں جامنا نہیں چاہتا توجہ خدا دی عزت دی قسم مجوسی دا پوتر چلیا جدو امام علی رضا دا چہرہ تکیا مصطفیٰ دا کلمہ جاری ہو گیا پھر امام علی رضا ایمیں بھی نہیں چھوڑیا اس نو سینے نہ لایا تے رب اتنا مقام دیتا نا مڑ معین الدین چشتی اجمیری دے بھی پیر ہو گئے داتا حجویری دے بھی پیر ہو گئے جنہاں نو جناب ولیاں دی لسٹ بابا المعروف کر کھیا دن خدا دی عزت دی قسم جس حسین دے بیٹے نو رب اتنا نور تے جناب روشن چہرہ تے اتنا حسن عطا کیتا ہے اس رب نے حسین نو کتنا حسن عطا فرمایا ہوئے گا دوستو بس میری آخری گال ہے میرے کو 5 منٹ میرے خیال اچھ باقی ہے اتنی گال ذہن اچھ بٹھاؤ 10 محرم گزرے آئے چھوٹا قرآن لائے کیا ہے میں بچے دسی میں قرآن لایا توجہ چلو چھوٹے رہن دے 10 محرم گزرے آئے ایک تو میں پوچھیا اے بھئی جنجیر تے بیڑیاں شیڑیاں کیوں پائی بتائیں سن دو پہ آئے آج میں ایک مسئلہ کاری صاحب حل کر کے جامنا ہے توڑے پنڈالے موزے علاقے اس اکھے میں حسین دا کہہ دیا میں کہ حسین دا کہہ دیا میں کہتے کوئی نماز شماز اس اکھے وہ کہا ہی نہیں میں کہ کوئی روزہ ہی رکھنا ہے اکھے نہیں میں حسین دا کہہ دیا میں کہ حسین دا کہہ دیا ہم نہیں نا تے مر نماز دا پابندو یہ حسین دا کہہ دیا ہم نہیں اپنے قدمہ چ لوگے دی بیڑیاں نہیں بلکہ اپنے قدمہ نو حسین دا کہہ دی بڑا آج تو بعد تیرا غلط قدم کدی بھی نہ اٹھی ہوئے اس تو میں اگر 1 گھنٹہ بھی خطاب کراں ایک تو میں پوچھے یارا 10 محرم جڑا تسی گھوڑا کٹ دے ہو تے اس گھوڑے نو میں ویکھیا او روندا کیوں ہے جاگدے بیٹھے ہو میں کہ روندا کیوں ہے اکھے غم میں حسین ہے میں کہ غم میں حسین تو نہیں روندا اپنی جہان تو روندا ودا ہے جاگدہ بیٹھے ایک نا ایک گھوڑا بڑا سجا سجو کے رکھ دیں تے ایک درویش ہے پھر اس نو چم دے بھی ہیں
10 سال دن نا پھر انہوں سلام ہی کر دیں کچھ ہٹھو بھی گزر دیں کوئی باوا ہاں نا تھوڑا جا دماغ ہلے شلے یہ تو تھلو گزرن لگا گھوڑے جو لات سٹی نہ اڑ کے او بابا دا یار ویکھیں تا ہاں اپنا کے پر آیا ہے الغرض حضرت حسین انج راضی نہیں ہونا جس طرح تو کرنا چاہنا ہے کہ صرف ہائے وائے کر کے تے حسین حسین کر کے اکھو تے ایک جملہ ہور دے مجھا میں چھوٹے نو آکھے ہیں بھئی قرآن چاہ کے لائے اس لائے نہیں آئے یا پہنچے نہیں توجہ کریا میں پہلے بھی آکھے بزرگی میں آج ایک مسئلہ تواڈے علاقے چ حل کیتی جانا چیلنج بھی کیتی جانا حضرت امام حسین مدینہ چھوڑے آئے رجب دے آخری دنہ سن دے پائیو مدینہ چھوڑے آئے رجب دے آخری دنہ امام حسین شعبان اچ پہنچے مکہ جدو یزید نے خط لکھیا نا معاملہ بڑا لمبا چوڑا میں تفصیل نہیں دس سکتا میرے کو ٹائم نہیں کدی میرے کو ٹائم ہوئے پھر تو اسی تفصیل میں یاد چ دیویا تو میں سے تو گفتگو کرساں حضرت حسین پاک شعبان اچ پہنچن مکہ مکرمہ شعبان المعظم دے وچ بھی حسین پاک آخری دن مکہ جناب رمضان المبارک بھی حسین پاک گزارے مکہ مکرمہ اٹھا کے تفسیر تے جناب تاریخ دیا کتاباں بیک کہ مکہ پاک جو حسین نو کوئی تکلیف نہیں آئی حسین پاک نو کوئی تکلیف نہیں آئی کیوں؟ کیونکہ اس وقت مکہ دے وچ ہن صحابہ بول صحابہ نے حسین نو انج جناب پھلا طرح رکھیا رمضان میں امام حسین مکہ چ گزاریا پھر جناب شوال بھی امام حسین مکہ چ گزاریا زکات دے مہینے دے وچ ادو کوفیاں سنیا کہ حسین مدینے چ مکہ آ گئے مار جی یہ سمجھدار تقریر میری ہو گئی ہے پر میں مسئلہ حل کرنا ہے کوفیاں سنیا کہ حسین مدینہ چھوڑ کے مکہ آ چکے ہیں حسین بڑے سکون چین میں حوالے دا ذمہ داراں ثابت کر سکنا حضرت امام حسین نو کوئی تکلیف نہ میری گڈی اچ بھی شہر کتاب موجود ہے یا مطالعہ دے دوران کے اگے پیچھے ہو گئے میں حوالے دا ذمہ دار ہاں ادو کوفہ دے 70 بندے کتنے 70 بندے اشراف کوفہ خاندانہ دے وچوں وڈیرے وڈیرے 70 بندے رل کے لکھیا حسین تسا مدینہ چھوڑیا ہے مکہ آ گئے ہو یزید تخت نشین ہو گیا ہے یزید دی بیعت اسا کرنی نہیں تسی کوفے آؤ میں صرف خلاصہ تو انہوں دیمنا چاہ کی کرو حسین تسی کوفے آؤ اسی تو انہوں اپنا رہبر رہنما تے گورنر بڑا منا چاہنے آئے اسی حلفنا نے حتیٰ کہ اس طرح ہو جا انہاں کارسا بے گل میں کرسا انہاں اس طرح کیا حسین اسی اللہ رسول نو گواہ کر کے تاریخ دے جملے موجود ہیں حسین اسی اللہ رسول نو گواہ کر کے قرآن نو ہاتھ اتے لائے کے لکھ دے آئے اسی سارے کوفے علی شیعان علی چاہنے آئے تسی کوفے آؤ اسی تو انو اپنا امام بنائیے جزاک اللہ 70 بندیاں اے جناب خط لکھے رال کے اے خط مکہ مکرمہ امام حسین کو پہنچ گئے سن دے پائیو اچھا حالات اس طرح دے بن گئے کوفے والے لکھ دے 150 خط کتنا 150 خط کوفے والے لکھیا جیلا جناب مکہ مکرمہ امام حسین کو پہنچیا سن دے پائیو اس امام حسین نے مسلم بن عقیل نو قاصد بنا کے کوفے بھیجیا تو جاؤ میرے نا تے ہاتھ تے بیعت کرو خدا دی عزت دی قسم میں جناب علی قرآن منگوایا ہاں
یہ اگر آج کوئی آکھے جناب 40,000 امام مسلم دے ہاتھ تے بیعت کی تھی، جدو ابن یزید نو پتہ چلیا اس گورنر تبدیل نعمان بن بشیر کوفے دا گورنر، اس نو معزول کر کے ابن زیاد نو گورنر بنایا، ابن زیاد نے ڈرایا تے دھمکایا، اس کوفے والے جڑے 40,000 مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر چکے ہیں، جدو اس دھمکایا تے شام تک صرف 500 بچے، باقی سارے چھوڑ گئے۔ آخر جدو حضرت مسلم بن عقیل نے مغرب دی جماعت کرائی، سن دے پائیو جیڑے 500 پچھو مقتدیان سلام پھیریا تو 500 بھی کوئی نہ، 150 خط لکھ کے امام حسین نو بلایا، مسلم بن عقیل دے ہاتھ 40,000 بیعت کی تھی۔ اج اللہ دی عزت دی قسم کوئی 2 لاکھ لائے کے ذاکری کر رہی ہوئے، کوئی جناب کسے رنگت پہ کر دوئے، او دے سر تے قرآن رکھ، انواق حسین جدو جناب مدینہ چھوڑ کے مکہ آئے، مکہ دے ویچ حسین نو 150 خط بھیجن والا کون آئی؟ 150 خط حسین نو مکہ چ بھیجن والا کون آئی؟ او دے سر تے قرآن رکھ، قرآن تو بغیر گل نہ کری، پھر او دے سر تے قرآن رکھ کے پچھ مسلم بن عقیل دے ہاتھ تے 40,000 بیعت کرن والا کون آئی؟ جاگدا بیٹھا ہے او اکسی اسی کوفے دے شیعہ آسے، توجہ کری، مسلم بن عقیل دے مغرب دے وقت جدو ابن زیاد دھمکایا ہے، اس وقت مسلم بن عقیل دی بیعت تروڑا نالا کون آئی؟ پھر اس تو پوچھ، پھر حسین پاک نو 150 خط لکھ کے بلاما نالا کون آئی؟ خدا دی عزت دی قسم انہا لوگاں بلا کے حسین پاک نال کیتا دھوکھا، صرف دھوکھا ہی نہیں۔ پھر حضرت عباس نو شہید کیتا کربلا، سن دے پائے ہو، بیعت بھی کیتی، 150 خط لکھیا حلفن کہ اسی قرآن ہاتھ سے لائے کے تے حسین تو انہوں لکھ رہے ہیں، حلفن پہ لکھ لے آئے، جتھے تو اڈا پسینہ گرسی اتھے اسا کوفیاں دا خون گرسی۔ اللہ رسول نو زامن پہ دینے ہیں، توجہ انہا بیعت چھوڑی، یزید نال ابن زیاد نال رل کے ابن سعد نال جناب 22,000 دا لشکر جناب کربلا دے اندر حسین دے مقابلے چاہیا، حضرت عباس نو شہید کیتا، غلامہ نو شہید کیتا، انہا تو قرآن سر تے رکھ کے پوچھو ابن سعد دے نال کربلا دے وچ 22,000 دا لشکر، او بندے کیڑے کیڑے یار، جزاک اللہ، ماشاءاللہ ماشاءاللہ، او بندے کیڑے کیڑے یار، اس لو اکسن اسیاں سے بلا کے بیٹے انو بھی شہید کیتا، غلامہ نو بھی شہید کیتا، حضرت عباس نو بھی شہید کیتا، علی اکبر نو بھی شہید کیتا، علی اصغر نو بھی شہید کیتا، 18 حضور دے باغ دے پھول شہید کیتا۔ ان مسئلہ میرے تے فیصلہ میرے تے نہیں، فیصلہ اہل سٹیج تے نہیں، فیصلہ عالمہ تے نہیں، فیصلہ تو کر، جیڑا حسین نو شہید کرے، جیڑا اہل بیت نال دھوکھا کرے، او دنال نکاح جیسے فیصلہ تیرے تے، مسئلہ پوچھ دیں جی شیعہ نال نکاح ہو سکتا، ہن اس تو پوچھ جیڑا کربلا چ شہید کرے او دنال نکاح جیسے، اس دنال قربانی جیسے، کیا اس دی ابتداء چ نماز جنازہ جیسے، کیا اس دنال تعلق رکھنا ٹھیک ہے، کیا اس دنال کھانا تے پینا ٹھیک ہے؟ خدا دی عزت دی قسم جے جنازے دا معامل ہوئے ان وقت جے تو شیعہ ہے تو یار اپنی پڑھا، اسی سنی ہے اسی اپنی پڑھائی جے نماز دا معاملہ ہوئے، نماز دا معاملہ ان وقت یار تو اپنی پڑھ، قربانی دا معاملہ ہوئے ان وقت تو شیعہ ہے اسی حسین نہیں آئے،
تو کربلا چ دوسری سائڈ تے آؤ اسی حسین نال اسے تیرے نال نہ ساڈی نماز ہے تیرے نال نہ جنازہ ہے تیرے نال نہ ساڈی قربانی ہے نہ تیرے نال ساڈا نکاح ہے تو اپنے گھر اسی اپنے گھر اللہ حضرت مجدد دین ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی لکھ دیں جن کو دھوکے سے کوفے بلایا گیا جن کو بیٹھے بٹھائے ستایا گیا جن کے بچوں کو پیاسے رلایا گیا جن کی گردن پہ خنجر چلایا گیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام وآخر دعوانا ان الحمد لرب العالمین